نبی پاک علیہ السلام نے ایک صحابی حضرت عروہ بار کی رضی اللہ تعالیٰ عنہ کوفے دے علاقے دے رہنے والے، ایک دن میرے پاک پیغمبر نے صلاۃ والسلام نے کول آئے لے نبی پاک علیہ السلام دی مجلس دے اندر آئے، سلام بلایا، میرے نبی نو آ کر کے سینے لایا وے، حضرات میرے محبوب پیغمبر دے کول بیٹھ جاندے نے، توجہ کرنا ذرا، آقا فرماندے نے عروہ یار مینوں پتہ لگا ہے تو تاجر بڑا سیاںا ہے، تجارت بڑے سونے انداز نال کرنا ہے، آقا جی اللہ اکبر تسی حکم کرو، تسی آرڈر کرو، کرنا کیے؟ اللہ اکبر میرے نبی فرماندے نے عروہ اج پتہ لئیے نا کو کڈا ایک چنگا تاجر ہے، کڈا سیاںا تاجر ہے، لے میرے کولوں ایک دینار لے جا تے جا منڈی دے وچوں میرے واسطے ایک بکری خرید کے لے آئے، ایک دینار لے جا، ایک دینار دی بکری لے کر کے آ، ٹھیک ہے محبوبہ جویں تہاڈا آرڈر میں اوویں کرن واسطے تیار۔ حضرت عروہ بار کی نے اے دینار لے لیا وے تے چلدے چلدے نبی پاک علیہ السلام دے صحابی منڈی دے اندر گئے نے، حضرات دو روایات ملدیاں نے، ایک روایت دے اندر آندا ہے کہ حضرت عروہ جو کہ سیاںا تاجر ہے، یار اسی تے اونوں سیاںا آنے آ جڑا لوکاں نوں دا بہتا لاندا ہوے، اسی تے اونوں سیاںا آنے آ جڑا بندہ فراڈیا بہتا وڈا ہوے، جنوں گیڑے دینے بہتے آنے ہون۔ اگر میرے نبی نے جنوں چنگا تاجر آکھیا او کڈا چنگا تاجر ہوئے گا، کڈا سیاںا تاجر ہوئے گا۔ اللہ اکبر، گئے نے منڈی دے وچوں تے ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں، دو بکریاں خرید کے واپس آئے نے، ایک بندے نال ملاقات ہوئی، انہیں آکھیا عروہ ایک بکری مینوں دے دے، انہوں ایک دینار دی بکری بیچ دیتی ہے تے ایک بکری تے دینار لے کے واپس آ گئے نے۔ دوجی روایت دے اندر آندا ہے ایک ہی بکری خریدی تھی، رستے دے اندر ایک بندے نال سودا ہویا، انہوں دو دیناراں دی بکری بیچ دیتی، پھر ایک دینار دی بکری ہور خرید لئی۔ چلتے چلتے میرے پاک پیغمبر دے کول آئے، سونیا لو دینار بھی لے لو تے بکری بھی لے لو۔ آئے تجارت دا مزہ نہیں آ گیا، لو آقا جی دینار بھی لو تے بکری تے نبی پاک تعجب وچ آ گیا، عروہ ایک ہی کیتا ہے تو دینار بھی تے بکری بھی ایک ہی۔ نبی پاک فرماندے نے عروہ میں تینوں ایک دینار دیتا تو ایک بکری بھی لے آندی، دینار بھی وجہ کی معاملہ کی؟ آقا فرمایا حضرت عروہ فرماندے محبوبہ کوئی گل نہیں، تسی آپ تے آکھیا میں تاجر بڑا سیاںا۔ حضرت توجہ فرما میں جی بات کر رہے ہیں، حضرت عروہ رضی اللہ تعالیٰ فرماندے محبوب سونیا تسی آپ آکھیا میں سیاںا تاجر، آقا جی کوئی چلاکی نہیں، کوئی کسی نے دھوکا فراڈ نہیں، آقا جی اس انداز نال لے کر کے آیا ہاں تے میرے نبی بڑے خوش ہوئے، بڑے راضی ہوئے۔ اللہ دے رسول فرماندے نے عروہ مینوں تیریاں دو گلاں بڑیاں پیاریاں لگیاں، بڑیاں پسند آئیاں، آقا کیڑیاں کیڑیاں؟ اللہ اکبر، اس گل تے خدا را توجہ کرو، فیصلہ بادیو اے گل ضائع نہ کریا جی۔ آقا علیہ السلام فرماندے نے عروہ تیریاں گو دو گلاں بڑیاں چنگیاں محبوبہ کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک تے تو تاجر سیاںا ہے تے دوجا بندہ بڑا ماندار ہے، بڑا ماندار بندہ ہے، میں تینوں ایک دینار دیتا سی، تو جویں وی بکری خریدی تو چاہندا دینار کول رکھ لیندا، بکری مینوں دیندا میں تے بکری دے بدلے دیتا، مگر تو بندہ بڑا ماندار ہے، بڑا ایماندار آدمی ہے تو جناب، اللہ اکبر دینار بھی مینوں دیتا ہے تے تو مینوں بکری بھی لیا کر کے دیتی۔ حضرات تسی اپنے حال تے بھی ذرا غور کریے، اپنی فکر تے بھی ذرا غور کریے، دساں روپیاں تے اپنے ایمان دا سودا کرن والیا، کروڑ دی ریڑی تے 50 روپے دی خاطر جھوٹیاں قسماں چکن والیا، کپڑے دی دکان تے 500 دی خاطر جھوٹ بولن والیا، خیال کریا کر، خیال امانت دار بن جا، میرے نبی دیاں دعاواں لبن گیاں۔